بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کا نام لے کر جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ قال اللہ تعالی فی القرآن المجید والفرقان الحمید۔ سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير۔ کالیاں زلفاں والیا کیا شان اونچیاں پائیاں نے۔ تھوڑی بات کو سیٹ کرو، بات لیں۔ کالیاں زلفاں والیا کیا شان اونچیاں پائیاں نے، فلکاں تے جاون والیا کیا شان اونچیاں پائیاں نے۔ آواز کھولو، تھوڑی ایکو بھی کھولو، سیٹ کرو آواز۔ کالیاں زلفاں والیا کیا شان اونچیاں پائیاں نے، فلکاں تے جاون والیا کیا شان اونچیاں پائیاں نے۔ رب نے ہے مہمان بلایا، رب نے ہے مہمان بلایا، جبرائیل دربان بنایا، جنت نو ہے خوب سجایا، جنت نو ہے خوب سجایا، نبیاں دا امام بنایا، نبیاں دا امام بنایا۔ فلکاں تو آمن والیا کیا شان اونچیاں پائیاں نے، کالیاں زلفاں والیا کیا شان اونچیاں پائیاں نے، فلکاں تے جاون والیا کیا شان اونچیاں پائیاں نے۔ دشمن نے کیرا پایا ہے، دشمن نے کیرا پایا ہے، اللہ نے پھر بچایا ہے، مٹی دا بک اٹھایا ہے، دشمن دے سر وچ پایا ہے۔ یاسین تلاوت والیا کیا شان اونچیاں پائیاں نے، کالیاں زلفاں والیا کیا شان اونچیاں پائیاں نے، فلکاں تے جاون والیا کیا شان اونچیاں پائیاں نے۔ صفتاں پیا کردا آپ اللہ، صفتاں پیا کردا آپ اللہ، چہرہ وجہی کا فی السما، صفتاں پیا کردا آپ اللہ، چہرہ وجہی کا فی السما، سینہ بولے عالم نشرہ، سینہ بولے عالم نشرہ، ہتھاں نو آکھے ومارما، ماں زاغد نینا والیا کیا شان اونچیاں پائیاں نے، کالیاں زلفاں والیا کیا شان اونچیاں پائیاں نے، فلکاں تے جاون والیا کیا شان اونچیاں پائیاں نے۔ خندق دا موقع آیا ہے، خندق دا موقع آیا ہے، آقا نو بھوک ستایا ہے، جابر نے کھانا پکایا ہے، سونے نے لعاب پایا ہے، صحابہ نور جاون والیا کیا شان اونچیاں پائیاں نے، کالیاں زلفاں والیا کیا شان اونچیاں پائیاں نے، فلکاں تے جاون والیا کیا شان اونچیاں پائیاں نے۔ ابو بکر عمر نے یار سونے، ابو بکر عمر نے یار سونے، عثمان علی غمخار سونے، حسن و حسین نے لال سونے، حسن و حسین نے لال سونے، سونے نال کھیڈن بال سونے،
کندیاں تے اٹھاون والیا کیا شاناں اچیاں پائیاں نے کالیاں زلفاں والیا کیا شاناں اچیاں پائیاں نے کالیاں زلفاں والیا کیا شاناں اچیاں پائیاں نے فلکاں تے جاون والیا کیا شاناں اچیاں پائیاں نے۔ صدق اللہ العظیم۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات واسطے جو اللہ تعالی ساری کائنات دا خالق مالک رازق داتا و دستگیر ہے، اور درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے لکھاں کروڑاں ہزاراں بے شمارہ درود و سلام دا نزول ہوئی۔ دوستو بزرگوں نوجوان ساتھیوں بس ٹھیک ہے بات چھڑ دیو۔ دوستو بزرگوں نوجوان ساتھیوں تواڈے سامنے اللہ دے قرآن اندروں سورہ بنی اسرائیل 15واں پارا اس دی پہلی آیت کریمہ تلاوت کیتی ہے۔ دعا کرو اللہ پاک صحیح بیان کرنے دی توفیق عطا فرمائے۔ مینوں اور تسانوں ساریاں اللہ تعالی سن سنا کے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ اج دا موضوع بڑا اہم موضوع ہے جو کہ پچھلے جمعے تواڈے نال وعدہ کیتا سی کہ معراج النبی صلی اللہ علیہ وآلہ وسلم نو بیان کرنا ہے۔ نبی پاک نو اللہ تعالیٰ نے بے شمار معجزات عطا فرمائے، اور اونا معجزات دے وچوں ایک عظیم و شان معجزہ جس دا نام معراج النبی ہے۔ تھوڑی سیٹ کر دیو، پہلے کرنا چاہیے جمعے تو تھوڑی آواز کھول دیو بس۔ سب تو پہلے میں اس چیز دی وضاحت کر دیاں کہ معجزہ کیا کنوں جاندا ہے۔ جیڑی چیز عقل دے بھی خلاف ہوئے تے فطرت تے قانون دے بھی خلاف ہوئے اونوں معجزہ کیا جاندا ہے۔ او اللہ دی قدرت دے نال ظاہر ہوندی ہے چیز، یعنی عقل تو بھی باہر ہوندی ہے۔ جڑا اللہ نے قانون تے فطرت بنائی ہے اس تو بھی وہ چیز الگ ہٹ کے ہوندی ہے۔ خرق عادت کوئی نواں کم ہوئے اونوں معجزہ کیا جاندا ہے۔ دیکھو نا صحیح بخاری شریف اندر کتاب المغازی 4152 نمبر حدیث ہے، اور صحیح مسلم کتاب الطہارہ اندر بھی حدیث موجود ہے۔ نبی پاک دے چند صحابہ کرام ایک مقام تے آپ موجود نے، نماز دا ٹائم ہو گیا، ہن پانی مک گیا ہے، وضو بھی کرنا ہے تے سواریاں بھی پانی پلانا ہے، تے پانی ہے کوئی نہیں، حالی تک تیمم دے حکام نازل نہیں ہوئے۔ آپ نے فرمایا کوئی برتن لے کر کے آؤ۔ ایک مٹی دا پیالہ لے آندا گیا، نبی پاک نے اس پیالے دے اندر اپنا ہاتھ مبارک رکھیا، اور نبی پاک دے ہاتھ دیاں 5 انگلاں چو پانی دیاں اللہ نے 5 نہراں جاری کر دتیاں۔ اتنا پانی نکلیا کہ سارے لشکر نے پانی پیتا، سواریاں نو گھوڑیاں نو اونٹاں نو پانی پلایا، صحابہ نے وضو کیتا، لیکن پیالے چو پانی ختم نہ ہویا۔ ان ہتھاں وچوں پانی دا انج نہراں دی طرح جاری ہونا اے عقل دے بھی خلاف ہے، قانون تے فطرت دے بھی خلاف ہے، اے اللہ دی قدرت ہے، اینوں معجزہ کیا جاندا ہے۔ ایک اور دلیل 7واں پارہ سورہ مائدہ 110 نمبر آیت اندر موجود ہے۔ حضرت عیسیٰ علیہ السلام نے انج کر کے مٹی دا پرندہ بنایا، ان دے اندر پھونک ماری تے پرندہ زندہ ہو کے اڈن لگ پیا۔ کھول دیو تھوڑی جی آواز، مہربانی تہاڈی تھوڑی جی کھول دیو۔ انج کر کے مٹی دا پرندہ بنایا، او اڈن لگ پیا۔ ہن مٹی دا پرندہ جویں بچے کھیلیا کردے نے کھلونیاں نال، اے مٹی دا پرندہ بنائیے، اندے تے جان پے جے تے اڈن لگ پئی۔ اے عقل دے بھی خلاف ہے، قانون تے فطرت دے خلاف ہے، لیکن اینو عیسیٰ علیہ السلام دا معجزہ کیا جائے گا۔ اے اللہ دی قدرت دے نال پرندہ زندہ ہو کے اڑنا شروع ہو گیا۔ ایک اور دلیل
اللہ دا قرآن 20واں پارہ سورہ قصص آیت نمبر 31 اندر موجود ہے۔ حضرت موسیٰ علیہ السلام نے اپنے ہاتھ اندر ایک لاٹھی پکڑی ہے، ایک سوٹی پکڑی ہے، اللہ اکبر، انہوں انج کر کے زمین تے سٹیا تے اوندا بہت وڈا سپ بن گیا، اژدہا بن گیا۔ ہن سوٹی دا سپ بن جانا اے عقل دے بھی خلاف ہے، قانون تے فطرت دے بھی خلاف ہے، لیکن اینو نبی موسیٰ دا معجزہ کیا جائے گا، اے اللہ دی قدرت دے نال لاٹھی سپ بنی گے۔ ایویں ہی نبی پاک دے معجزات وچوں ایک عظیم معجزہ فرمایا لیلن، آخر تے تنوین علماء جاندے نے دو زبراں نے، ایندا مطلب ہے کہ پوری رات نہیں بلکہ رات دیاں چند گھڑیاں دے وچ، چند منٹاں دے وچ اللہ پاک نے نبی پاک نو بیت اللہ تو بیت المقدس تک دا سفر کروایا، پھر بیت المقدس تو پہلا آسمان، دوجا آسمان، تیجا آسمان، 7 آسماناں دے اوپر تک سدرۃ المنتہا تک اللہ پاک میرے پیغمبر نو لے گیا، پھر جنت دے منظر دکھائے، جہنم دے عذاب دکھائے، ایک آسمان تو پہلے آسمان تو زمین تو پہلے آسمان تک اے 500 سال دا سفر ہے، یعنی 7 آسمانہ دا سفر 3500 سال دا سفر ہے۔ کوئی عربی و نسل گھوڑا تیز دوڑے تے 3500 سال لگن، اینا لمبا سفر اللہ پاک نے ایک رات دیاں چند گھڑیاں وچ، چند منٹاں وچ نبی پاک نو کروا چھڑے آئے۔ اے سفر ہن ساڈی عقل دے بھی خلاف ہے، قانون تے فطرت دے بھی خلاف ہے، لیکن اینو نبی پاک دا معجزہ کیا جائے گا۔ میرے خیال تمہانوں گل سمجھ آ گئی، معجزہ اس نو کیا جاندا جڑا عقل اندر نہ آئے، ایک عام قانون تے فطرت تو ہٹ کے کوئی نواں کام ہوئے جڑا عام حالات اندر اونج نہیں ہوندا، او نبی دے ہاتھ تو ظاہر ہوئے تے نبی دا معجزہ کیا جائے گا۔ اگر کسے نیک بندے اللہ دے ولی دے ہاتھ تو کام ظاہر ہوئے تو انہوں ولی دی کرامت کیا جاندے۔ اللہ فرماندا انما الآیات عند اللہ، اے تمام معجزات اور کرامات اے ساریاں اللہ دی طرفوں اللہ عطا کردے اپنے نبیاں تے ولیاں نو۔ انہاں وچ نبی تے ولی دا ذاتی کوئی اختیار نہیں ہوندا، جدو نبی چاہے فوراً معجزہ ظاہر نہیں کر سکدا، معجزہ اودو ظاہر ہوئے گا جدو اللہ پاک چاہے گا۔ اس واسطے معجزات نو دلیل بنا کر کے اللہ اکبر کبیرہ بعد لوگاں نے انبیاء نو عالم الغیب کہنا شروع کر دیتا، انبیاء نو مختار کل کہنا شروع کر دیتا، حالانکہ معجزہ اے پیغمبر دی نبوت دی دلیل ہویا کر دے۔ اللہ اکبر۔ اور یاد رکھیا جے کسے بھی نبی دے ہاتھ تو معجزہ یا کسے ولی دے ہاتھ تو کرامت اودو ظاہر ہوندی ہے جدو دو وڈے کم ہون۔ دو وجہ ہوندیاں نے، یا تے اس نبی یا اس ولی دی جان نو خطرہ ہوندا ہے یا اندے ایمان نو خطرہ ہوندا ہے۔ اس وقت جدو او ولی اور اللہ دا نبی مشکل اندر پیا ہوندا ہے نا، اودو اللہ معجزہ عطا کردا ہے یا ولی نو کرامت عطا کردا ہے۔ اس واسطے او دوسریاں دے مشکل کشا یا دوسریاں دے حاجت روا نہیں ہوندے۔ ویکھو نا اللہ دا ولی جریج ہے، اوندے تے تہمت لگی کہ تو برائی کیتی ہے، بخاری دی حدیث ہے، ایک بی بی نال زنا کیتا ہے، بچہ لے کر کے آئی ہے، یعنی اونا دی عزت تے جدو حملہ ہویا، اونا دے ایمان تے حملہ ہویا، تے اس وقت اللہ نے اپنے ولی جریج دے ہاتھوں معجزہ ظاہر کیتا، اس بچے دے سر تے ہاتھ رکھیا تے بچے نے بول کے دسیا کہ میرا باپ تے فلاں بکریاں دا چروا ہے۔ یعنی جدو ولی دی اپنی جان خطرے چ ہوئے، اون دی عزت خطرے چ ہوئے، اون دا ایمان خطرے چ ہوئے، اودو اون دے ہاتھوں اللہ کرامت نو ظاہر کر دے۔ ایویں جدو انبیاء دی تکذیب کیتی جاندی ہے، قوماں تے امتاں نبیاں نو جٹلا رہیاں ہوندیاں نے، ایسے موقع تے انبیاء دے ہاتھوں اللہ معجزات دا ظہور کردا ہے۔ بلکہ غور کریا جے آ میرے مسلمان ویران،
امام الانبیاء خطیب الانبیاء سید البشر نل پیار کرن والے آئے حسنین کریمین دے نانا جان نل پیار کرن والے آئے رب کائنات دا قرآن اعلان فرما رہے آئے سبحان اللذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آیاتنا انه هو السمیع البصیر۔ ایتھے کئیاں لوگاں نے اعتراض کیتا وے او کہندے نے کہ صرف روح نو معراج ہویا وے، نا نبی پاک دی روح نو نہیں بلکہ روح مع الجسد، روح بما جسم نبی پاک نو معراج ہویا وے، چونکہ اللہ دا قرآن کہندا ہے وَأَوْحَيْنَا إِلَى مُوسَىٰ أَنْ أَسْرِ بِعِبَادِي إِنَّكُمْ مُتَّبَعُونَ۔ اللہ فرماتا ہے حضرت موسیٰ پیغمبر وال وحی کر کے فرمایا میرے نبی ان اسری بعبادی، میرے بندیاں نو لے کر کے رات دے ہنیرے اندر، رات دے وقت انج کر کے انہاں نو لے کر کے نکل جانا وے۔ اللہ اکبر کبیرہ، اے پیچھے اس قوم اتے عذاب نازل ہو جائے گا۔ اسری سیر کرنا چلنا، اے نامانا اے نہیں ہوندا کہ کلی روح سیر کر دیے، بلکہ تے اردو پنجابی اندر بھی استعمال ہوندا ہے۔ اسی صبح دی سیر کرن واسطے گئے ہیں، یعنی بندہ بما جسم بما روح چل کر کے بار باغ اندر جاندا وے، بار کھیتا اندر جاندا ہے، کسے پارک اندر جاندا ہے تے انہوں کیا جاندا ہے کہ بندہ سیر کر کے آیا وے۔ سبحان اللہ دی اسرا، اوتھے بھی اے ہوئی لفظ ہے۔ تو آنو پتہ ہے اے اردو لشکری زبان ہے، اندے اپنے ذاتی کوئی الفاظ نہیں، کچھ الفاظ عربی چو لئے نے، کچھ فارسی چو لئے نے، کچھ پنجابی چو لئے نے، کوئی انگلش چو لئے نے، اے ساریاں زبانہ چو الفاظ لے کر کے اے اردو زبان بنائی گئی ہے۔ اللہ اکبر، سیر دا لفظ عربی چو لے آگئے، برکہ وہ غور کرے آجے اللہ اکبر کبیرہ۔ تے کئی لوگ اعلان کر دینے کہ بشر ہو کے تے اسمان تے کوئی جا ہی نہیں سکتا، اے تو ثابت ہوندہ ہے کہ نبی پاک نعوذ باللہ نور من نور اللہ نے اس واسطے اسمانہ تے گنے میں کیا نانا اے تیرا دعویٰ جھوٹا ہے، کیونکہ اللہ دے قرآن دی وضاحت کر دیتی ہے۔ اللہ اکبر کبیرہ، سورہ نساء آیت نمبر 158 اندر اللہ فرماندا ہے بر رفعہ اللہ الیہ، حضرت عیسیٰ پیغمبر دے بارے اللہ اعلان فرماندا ہے بر رفعہ اللہ الیہ وکان اللہ عزیزا حکیما۔ عیسیٰ نبی نو سے سارے بشر ماننے ہیں نا، عیسیٰ نبی نو اللہ فرمانا بر رفعہ اللہ علیہ، میں عیسیٰ نبی نو زندہ اسمانہ تے لے گیا۔ عیسیٰ علیہ السلام آج بھی دوسرے اسمان تے موجود نے، حضرت عیسیٰ علیہ السلام اللہ اکبر کبیرہ دوسرے اسمان تے آج بھی موجود نے۔ حضرت عیسیٰ پیغمبر بشر ہو کر کے زندہ اسمان تے گئے، اور اللہ دا قرآن کہندا ہے پہلے پارے اندر حضرت آدم نبی ابو البشر نے ساری انسانیت تے انسانہ دے باپ نے او زندہ ہو کے جنت چو عرشاں تو اج کر کے اللہ کا اسمانہ تو زمین تے آئے، اللہ نے انہاں نو نازل کیتا۔ آدم پیغمبر بشر ہو کے آسمان تو زمین تے آئے، عیسیٰ نبی بشر ہو کے زمین تو آسمان تے گئے، کیا میرا نبی بشر ہو کے نہیں جا سکتا؟ میں نو انج لگدا ہے دونوں نبی میرے محبوب پیغمبر واسطے رستہ ہموار کرن واسطے آئے تے گئے، تاکہ کوئی اعتراض نہ کر سکے کہ بشر آسمان تے نہیں جا سکتا، او بشر خود نہیں جا سکتا، لیکن اللہ لے جاوے تے پھر کوئی روک بھی نہیں سکتا۔ قرآن کہندہ ہے سبحان الذی اسرا بعبدہ، پاکی وہ ذات جن نے اپنے بندے محمد نو سیر کروائیے صلی اللہ علیہ وسلم۔ بارکہ غور کرے آرے اللہ اکبر کبیرہ، میرے محبوب پیغمبر اللہ اکبر کبیرہ اند کر کے اسمان تے گئے غور کرے آئے نا، نبی پاک دی معراج دا واقعہ اے احادیث دے اندر بکھری آیا وے، بے شمار احادیثاں دے اندر پیغمبر علیہ الصلوۃ والسلام دی معراج دا واقعہ بکھری آیا ہے، غور کرے آئے نا۔
اگر کوئی بندہ بخاری شریف دے اندر میرے محبوب پیغمبر دی میراج دا ذکر ویکھنا چاہندا ہے نا تے بخاری شریف اندر کتاب التوحید دے اندر نبی پاک دے میراج دا ذکر موجود ہے۔ بخاری شریف کتاب بادئ الوحی بادئ الخلق دے اندر نبی پاک دی میراج دا ذکر موجود ہے۔ بخاری شریف کتاب الصلاۃ دے اندر، بخاری شریف کتاب التفسیر دے اندر، بخاری شریف کتاب الحج دے اندر، بخاری شریف کتاب احادیث الانبیاء دے اندر، کتاب ذکر بنی اسرائیل دے اندر، انہاں ساریاں جگہ تے صحیح بخاری شریف دے اندر میرے محبوب پیغمبر دے میراج النبی دا ذکر موجود ہے۔ اور غور کرے آرے اللہ اکبر کبیرہ، اگر کوئی بندہ صحیح مسلم دے اندر میرے محبوب پیغمبر دے میراج النبی دا ذکر ویکھنا چاہتا ہے نا، انہوں چاہیے مسلم شریف کتاب الایمان دا مطالعہ کر لوے، مسلم شریف کتاب الفضائل دا مطالعہ کر لوے۔ اگر کوئی بندہ جامع ترمذی اندر ویکھنا چاہتا ہوئے تے جامع ترمذی دے اندر کتاب تفسیر القرآن دے اندر نبی پاک دے میراج دا ذکر موجود ہے۔ ابو داؤد شریف کتاب الادب دے اندر میرے نبی دی میراج دا ذکر موجود ہے۔ نسائی شریف کتاب الصلاۃ دے اندر میرے نبی دی میراج دا ذکر موجود ہے۔ ابن ماجہ کتاب الفتن دے اندر میرے نبی دی میراج دا ذکر موجود ہے۔ اور مسند احمد دے اندر، مسند ابی یعلا دے اندر، صحیح ابن حبان دے اندر، صحیح ابو عوانہ دے اندر، مستدرک حاکم دے اندر، مجمع الزوائد دے اندر، دلائل النبوہ دے اندر، طبرانی اوسط دے اندر اور سنن بہقی دے اندر، انہاں ساریاں کتاباں دے اندر نبی پاک دے میراج دا واقعہ موجود ہے، ذکر موجود ہے۔ اگر انہاں ساریاں حدیثاں نو جمع کرو گے تے پورا واقعہ تواڈیاں اکھاں دے سامنے آ جائے گا۔ ایک مقام تے اللہ نے سارے واقعے نو بترتیب بیان نہیں کیتا، کچھ حصہ بخاری شریف اندر ہے، کچھ حصہ مسلم شریف اندر ہے، کچھ حصہ جامع ترمذی دے اندر ہے، کچھ حصہ نسائی دے اندر ہے، کوئی مستدرک حاکم دے اندر ہے، یعنی جگہ جگہ تے اے سارا میراج النبی دا واقعہ بکھریا ہویا ہے۔ انہاں ساریاں حدیثاں نو جمع کرو گے نا تے پھر پورا واقعہ سمجھ آئے گا۔ برکہ غور کرے آرے اللہ اکبر کبیرہ، میرے محبوب پیغمبر نے کر کے 3-4 روایت نے، ایک روایت ہے کہ میرے محبوب پیغمبر اینج کر کے ام ہانی دے کار اندر ستے ہوئے نے، اور دوسری روایت ہے کہ نبی پاک اپنے حجرے دے اندر ستے ہوئے نے، اور تیسری روایت ہے کہ نبی پاک حتیم دے اندر جڑا بیت اللہ دے کسیٹ تے پرنالا ہے۔ اللہ اکبر کبیرہ، میرے نبی اس مقام دے اتے اس مقام تے ستے ہوئے نے، اینج کر کے تہجد دا ٹائم ہے، میرے نبی اس مقام تے ستے ہوئے۔ اللہ اکبر کبیرہ، یا ادھی رات دا ٹائم ہے، رات دا وقت میرے نبیوں تے ستے ہوئے نے۔ غور کریا رے لیلۃ اسریا برسول اللہ من مسجد الکعبہ انہ جاءہ ثلاثۃ نفر قبل ان یوحى الیہ وہو نائم فی المسجد۔ میرے محبوب پیغمبر حتیم اندر ستے ہوئے نے، این کر کے فرشتیاں دی ایک جماعت آئی ہے، 3 فرشتے آئے نے، ثلاثۃ، اے 3 فرشتے نبی پاک دے کول آئے نے۔ ایک کہندا ہے آ ہوا کیا اے اوہ یہ جندے وال اللہ نے سانو بھیجیا ہے۔ دوسرا فرشتہ کہندا نعم ہوا، اے اوہ یہ جندے وال اللہ نے سانو بھیجیا ہے۔ اللہ اکبر کبیرہ، ایک روایت اندر ہے کہ جبریل امین انہاں دے سردار نے اور 2 فرشتے انہاں دے نال نے۔ اللہ اکبر کبیرہ، انہاں کر کے اپنے پراں دی نورانی پراں دی چل ماری گئی۔ میرے محبوب پیغمبر بیدار ہوئے نے، جدوں بیدار ہوئے تے اللہ دا پیغام دتا وے، آقا جی اللہ تانوں فلکاں تے بلا رہے آوے۔ اللہ واللو جبریل نو حکم ہویا، اللہ واللو جبریل نو حکم ہویا، ایسے ویلے زمین دی طرف دا جا کے میرے محبوب نو عرض کرے، جا کے میرے محبوب نو عرض کرے، آکے ساڈیاں الفتاں دا مل پا جا، نالے 7 آسماناں دے سیر کر جا، نالے 7 آسماناں دے سیر کر جا، اپنی دست ساجا ساڈی سن سنا جا، اپنی دست ساجا ساڈی سن سنا جا، چھیتی جاویں جبریل نہ دیر لاویں، چھیتی جاویں جبریل نہ دیر لاویں، لے کے میرے محبوب نو انج آ جا۔ جبرائیل تو جاننا اے کڑیاں، جبرائیل تو جاننا اے کڑیاں، سخت ہوندیاں نے انتظار دیاں، اج سخت ہوندیاں نے انتظار
इंतजार दियां दिल दे बहरे अंदर ठाठा मार उठियां अज उल्फतां उस दिलदार दियां अज बरील ने वेखिया विच हुजरे अज बरील ने वेखिया विच हुजरे हजूर आराम फरमा रहे ने दिल जा दिल अखां नींद दे विच दिल जागदा वे अखां नींद दे विच दिल जागदा ए तार दिल दे दूर पुचा रहे ने कदमां वल खलो के जबरील ने ते कदमां वल खलो के जबरील ने ते चल परां दी मार जगा रहे ने चल परां दी मार जगा रहे ने अदब नाल जबरील ने अर्ज कीती अदब नाल जबरील ने अर्ज कीती तुहानू बारी ताला बुला रहे ने फरमाया अल्लाह बुला रही और गौर करे आज हदीस पाक अंदर मौजूद है इंज करके नबी पाक नू हतीम वाली जगह ते लटाया गया ये तिन्ना चारा रवायतां दी मुताबिक ते या ते नबी पाक अपने हुजरे अंदर सुते सी उथों बेदार करके हतीम अंदर ले आंदा गया वे या पहले घर अंदर सुते वे उठ करके हतीम अंदर आ करके सो गए ने उथों जगाया गया है अल्लाह अकबर कबीरा बरकत हतीम दे करीब मेरे महबूब पैगंबर नू इंज करके लटा दिता गया वे इंज करके सीना चा कीता आवे जिवें ऑपरेशन कीता जांदा वे इंज करके सीना मुबारक चीर करके नबी पाक दा दिल मुबारक सीने चों बाहर कढ़िया गया वे एक सोने दे थाल दे अंदर नबी पाक दा दिल मुबारक रखिया गया वे और आपे जमजम दे नाल ओनू धो दिता गया है एक नूरे ईमान दा प्याला वे ओ दिल दे उत्ते इंज करके डोल दिता गया वे यानी मेरे पैगंबर दे दिल नू नूर नाल इंज करके भर दिता गया वे फिर दिल मुबारक दोबारा अंदर रखिया गया वे इंज सीने नू सी दिता गया वे लेकिन नबी पाक नू इन्नी भी तकलीफ नहीं हो जिवें कांटा पैर अंदर लगदा वे आप नू पूरा सीना चाक होया वे इंज करके सारा मामला होया वे नबी पाक नू कोई तकलीफ नहीं हुई है ये अल्लाह दियां कुदरतां ने ये भी एक मौजज़ा है अल्लाह अकबर कबीरा एक दफा बचपन दे अंदर भी नबी पाक दा सीना इंज करके चाक कीता गया सी जदों आप दाई हलीमा दी हवेली अंदर मौजूद सी 2-4 साल दी उम्र दे अंदर हुण दोबारा सीना चाक कीता गया वे फिर इंज करके अल्लाह अकबर कबीरा सीने दे अंदर दिल मुबारक नू रखिया गया वे और फरमाया गया महबूब जी तुहानू इंज करके सैर करनी है फरमाया मेरे सामने एक सवारी ले आंदी गई है जिहड़ी इंज करके अल्लाह अकबर गधे तो बड़ी है खच्चर तो अल्लाह अकबर छोटी है ये दरमियाने सैर की सवारी है अल्लाह अकबर कबीरा ये बड़ी खूबसूरत सवारी है अल्लाह अकबर कबीरा इनका नाम बुराक है बुराक बरक विचों में बरक बिजली नू किया जांदा है तुहानू पता है बिजली दी कितनी ज्यादा तेज रफ्तार हुंदी अल्लाह अकबर कबीरा नबी पाक ने फरमाया वे मैं इस बुराक उत्ते सवार होन लगा वां ये उछलन लग पई शोहियां करन लग पई ते हजरत जबरील ने इस बुराक दे कान अंदर फरमाया है अज तक तेरी कंड ते इंज दा सवार कोई सवार नहीं होया जिवें दा अज सवार होएगा और क़यामत तक दोबारा इंज दा सवार आएगा भी नहीं ये इमाम लंबिया वे ये सारे इंसानियत दा इमाम ते सरदार है ये अल्लाह दा महबूब है इंज करके बुराक थम गई है ओ पसीने हो गई है फरमाया मैनू बुराक ते सवार कीता गया वे फिर असी चल पे अल्लाह अकबर कबीरा इंज करके बैतुल मुकद्दस की तरफ सफर जारी हो गया वे एक घोड़े ते तकरीबन 1 महीने का सफर सी उस दौर दे अंदर बैतुल्लाह तो बैतुल मुकद्दस अंदर जाना इंज करके चल पे अल्लाह अकबर कबीरा ते गौर करया चलदियां एक इंज दा शहर आ जांदा वे अल्लाह अकबर कबीरा जिते खजूरां दे बागात नजर आंदे ने मैं पुछिया ये केड़ा शहर है फरमाया यसरब ये तुहाडी हिजरत गाह वे ये यसरब दा इलाका वे अल्लाह अकबर कबीरा जेड़ा मदीना तो रसूल बनन वाला वे फरमाया थल्ले उतर करके सवारी तो 2 रकअतां नफल अदा करो मेरे नबी ने 2 रकअतां नफल अदा कीतियां ने ये नसाई शरीफ किताब सलात दी फिर अगे चलदियां एक पहाड़ आ गया वे ये तूरे सीना अल्लाह तूर पहाड़ है मैं इस जगह ते भी उतर करके 2 रकअतां अदा करो ना इत्थे मूसा कलीमुल्लाह अल्लाह नाल हम कलाम हुंदे रहने अगे चलदियां एक जगह आई है जिन्हों बैतुल लहम किया जांदा वे ये हजरत ईसा नबी दी पैदाइश गावे इस मुकाम ते भी मेरे नबी ने 2 रकअतां नफल अदा कीते ने फिर चलदियां बैतुल मुकद्दस आ गया वे अल्लाह अकबर कबीरा मेरे महबूब
پیغمبر فرمایا ان کر کے بیت المقدس دے اندر جدوں میں گیا وا نا تے دروازے تے ایک بہت وڈا پتھر موجود ہے، اون دے اندر ایک سوراخ موجود ہے، اوتھے براق نو بن دتا گیا وے۔ اللہ اکبر کبھی حتی دخلت بیت المقدس، میں بیت المقدس دے اندر داخل ہو گیا تے میں کی ویکھنا وا فجمی علی الانبیاء، آدم پیغمبر تو لے کے عیسیٰ نبی تک ہر نبی میرے جان تو پہلے ہی اوتھے موجود سی۔ بیت المقدس دے اندر آدم نبی بھی موجود ہے، نوح نبی بھی موجود ہے، موسیٰ کلیم اللہ موجود نے، عیسیٰ روح اللہ موجود نے، ابراہیم خلیل اللہ موجود نے، اسماعیل ذبیح اللہ موجود نے، داؤد خلیفۃ اللہ موجود نے۔ اے اللہ دے تمام انبیاء کر کے اللہ اکبر کبیرہ بیت المقدس دے اندر موجود نے۔ این لگدا ہے جی میں اذان ہو چکی ہے تے این کر کے صفا بنا کر کے امام دا انتظار کیتا جا رہا وے۔ جدوں میرے آقا ان کر کے مسجد دے اندر داخل ہوئے نے تے ہر نبی ان کر کے پیچھے مڑ کے میرے نبی دے چہرے وال ویکھدا وے جویں کسے امام دا انتظار ہوندا ہے، لیکن ہر نبی دی دل دے اندر خواہش پیدا ہو رہی ہے ہائے کاش اج امامت دا شرف مینوں مل جائے گا، اج میں امام بن جاواں گا، اج میں تمام نبیاں دی امامت کراواں گا۔ ان کر کے ویکھدیاں جدوں مسجد دے اندر داخل ہوئے نا اللہ اکبر کا نبی پاک فرماندے نے ان کر کے حضرت جبریل امین نے میرے بازو تو پکڑیا فقدمانی جبریل حتی اممتہم، مینوں جبریل امین نے بازو تو پکڑیا این کر کے مصلی امامت تے کھڑا کر دیتا وے حتی اممتہم، حتی کہ میں 1,24,000 یا کم و بیش جننے بھی اللہ دے نبی رسول تے پیغمبر آئے نے میں سارے نبیاں دی امامت کروائی، اللہ نے مینوں امام الانبیاء بنا دیتا وے۔ ہر پیغمبر کا عہدہ بڑا ہے، ہر پیغمبر کا عہدہ بڑا ہے، ہر پیغمبر کا عہدہ بڑا ہے، لیکن آقا کا منصب جدا ہے۔ ہر پیغمبر کا عہدہ بڑا ہے لیکن آقا کا منصب جدا ہے، وہ امام صف انبیاء ہے، وہ امام صف انبیاء ہے، ان کا رتبہ بڑوں سے بڑا ہے، کوئی لفظوں میں کیسے بتائے ان کے رتبے کی حد ہے تو کیا ہے۔ ہم نے اللہ کا قرآن پڑھا ہے، ہم نے اللہ کا قرآن پڑھا ہے، بس اللہ ہی ان سے بڑا ہے۔ ہر پیغمبر کا عہدہ ہے لیکن آقا کا منصب جدا ہے، مستقل ان کی نگری عطا ہو، مستقل ان کی نگری عطا ہو، میرے معبود میری التجا ہے، میرے معبود یہ التجا ہے، کوئی پوچھے تو یہ کہہ سکوں میں، کوئی پوچھے تو یہ کہہ سکوں میں کہ باب جبریل میرا پتہ ہے۔ ہر پیغمبر کا عہدہ بڑا ہے لیکن آقا کا منصب جدا ہے۔ نام جنت کا تم نے سنا ہے، نام جنت کا تم نے سنا ہے، ہم نے اس کا نظارہ کیا ہے، ماں بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ۔ نبی پاک دے منبر تو لے کے عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا دے حجرے تک یہ سارا ٹکڑا جنت چو آیا ہے، جنت دا باغ ہے، اللہ نے جنت اندر ہی لے جانا۔ نام جنت کا تم نے سنا ہے، ہم نے اس کا نظارہ کیا ہے، میں یہاں سے تمہیں کیا بتاؤں، میں یہاں سے تمہیں کیا بتاؤں، ان کی نگری کی گلیوں میں کیا ہے۔ ہر پیغمبر کا عہدہ بڑا ہے لیکن آقا کا منصب جدا ہے۔
فرمایا ان کر کے بیت المقدس دے اندر میں داخل ہویا، اللہ اکبر کبیرہ، حتی اممتہم، میں تمام نبیاں دی امامت کروائی، فجمیل الانبیاء، اے سارے نبیاں نو اللہ نے میرے واسطے ہوتے جمع کیتا، اللہ اکبر کبیرہ۔ بارکہ غور کرے آرے قصہ مختصر ہے، پھر ہر نبی نے مختصر تعارف ہویا، آدم پیغمبر تو لے کے عیسیٰ نبی تک جی سلام دعاؤں دیئے، ان کر کے مختصر سارے نبیاں نال میرے نبی نے تعارف کیتا ہوئے، تھوڑی تھوڑی گل بات ہوئی گئی۔ پھر فرمایا اللہ اکبر کبیرہ، این کر کے ایک سیڑھی لگا دیتی گئی ہے، اے سونے دی سیڑھی ہے، این کر کے سیڑھی سیڑھی پہلے اسمان تکرا جا رہی ہے۔ فرمایا براق نو ایتے چھڑنا پائے گا، ان سیڑھی تے این کر کے چڑھ کے پہلے اسمان تے جایا جائے گا۔ غور کریا جی بخاری دی حدیث ہے، ثم اریجا بھی الی السماء الدنیا فضرب بابا من ابوابها، این کر کے پہلے اسمان تے اسی پہنچ گیا۔ اے سیڑھی انج جی میں لفٹ ہوندی ہے، میرے آقا نے کر کے پیر رکھیا تے پہلے اسمان تک پہنچ گئے۔ اللہ اکبر کبیرہ، کوئی مشکل نہیں آئی، کوئی تھکاوٹ نہیں ہوئی گی، جدو پہلے اسمان تک پہنچے نے این کر کے جبریل امین نے دروازہ کھٹکا دیتا ہوئے، جدو پہلے اسمان دا دروازہ کھٹکایا گیا ہوئے، اگو پہلے اسمان دے دروازے دا گیٹ کیپر فرشتہ کہن لگا ہوئے، من دکل بابا، اے دروازہ کھٹکان والا کون ہے؟ من ہاذا، تسی کون ہو؟ فقال جبریل، حضرت جبریل کہنے لگے میں جبریل ہوں۔ وہ فرشتہ وے سوال کردا ومن ماکا، تواڈے نال کون ہے؟ حضرت جبریل کہندے قال جبریل مایا محمد صلی اللہ علیہ وسلم، فرمایا میرے نال محمد صلی اللہ علیہ وسلم۔ فرمایا کیا اللہ نے بلایا وے؟ فرشتہ سوال کردا ہے، فرمایا ہاں اللہ نے بلایا وے۔ اے دنیا کے نات والیاں نو ادب دتا جا رہا وے، جڈا بھی کوئی عظیم ہوئے کسے دے کار اندر داخل ہونا ہے تے اجازت لے کر کے داخل ہونا ہے۔ میرے نبی دے بارے وہ فرشتہ بار بار سوال کردا ہے کون ہے؟ فرمایا میں جبریل ہاں، تواڈے نال کون ہے؟ میرے نال محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ وہ فرشتہ کہنا کہ اللہ نے بلایا دی؟ اے حضرت جبریل کہندے ہاں اللہ نے بلایا، پھر میں لے کر کے جا رہا ہوں۔ پھر دروازہ کھولیا گیا وے، میرے نبی پہلے اسمان دے اندر داخل ہوئے نے۔ آپ نے ویکھیا ایک بڑا وڈا درخت نظر آیا وے، اے درخت دے مڈ نال ایک بزرگ بیٹھا ہویا وے، ان دی داڑھی بھی سفید، ان دے سر دے بال بھی سفید نے تے بڑا خوبصورت۔ اللہ اکبر کبیرہ۔ حضرت جبریل نو میرے نبی سوال کہندے نے من ہاؤلائی، یہ کون ہے؟ فرمایا ہوا آدم ابو البشر، اے آدم نبی ابو البشر، اے تمام انسانیت دے باپ نے جا کر کے سلام کرو نا۔ میرے نبی نے جا کر کے اپنے باپ آدم نبی نو سلام کیتا ہے۔ حضرت آدم پیغمبر پر جوش انداز اندر کھڑے ہوئے نے، ان کر کے گلے لگا لیا، معانقہ کیتا ہے، جویں بچھڑے پتر تو ملدا بندہ کافی دیر بعد ملاقات کردا وے۔ آدم پیغمبر نے میرے نبی نو سینے نال لا لیا وے، ان کر کے کٹ کے جپی اندر لے لیا، معانقہ کیتا وے۔ اللہ اکبر کبیرہ، خوش آمدید کہہ رہے نے اور کہن لگے تواڈا آنا سلامتی والا ہوے۔ اللہ اکبر کبیرہ، ان کر کے 2-4 منٹ کھڑے ہون تو بعد اگے چل پے نے۔ جدوں اگے جان لگے ویکھی آدم پیغمبر ان کر کے سجی سائڈ تے ویکھ کے مسکران لگ پے نے، جدوں کھبی سائڈ تے ویکھ دے تے رون لگ پیندے نے۔ حضرت جبریل امین سوال کر دے نے، فرمایا میرے نبی نے سوال کیتا یار اے میرے پیارے جبریل مینوں اے تے دسنا آدم پیغمبر سجی سائڈ تے ویکھ کے ہسدے کیوں نے، کھبی سائڈ تے ویکھ کے روندے کیوں نے؟ فرمایا میرے محبوب نبی جی آدم پیغمبر پوری انسانیت دے باپ نے، جدوں اے سجی سائڈ تے ویکھ دے نے اینو اپنی اولاد وچوں جنتی چہرے نظر آ جاندے نے، جنتی روحاں نظر آ جاندیاں نے۔ اپنی جنتی اولاد نو ویکھ کے بابا آدم مسکران لگ پیندا وے، تے جدوں کھبی سائڈ تے ویکھدا وے اینو اپنی اولاد وچوں جہنمی چہرے نظر آندے نے، جہنمی روحاں نظر آندیاں نے۔ او تے باپ اپنی جہنمی اولاد نو ویکھ کے بابا جی رون لگ پیندے نے۔ برکت غور کریا جے میرے نبی پھر دوسرے اسمان تے گئے، الا حاصل کیا تو اوویں پہلے دروازہ کھٹکایا گیا، پوچھیا گیا کون ہے، دسیا گیا۔ اے سارے معاملات
بعد دوجے اسمان دا دروازہ کھلیا آوے میرے نبی دی ملاقات دوسرے اسمان تے حضرت یحییٰ نبی نال ہوئی ہے انہاں دا خالہ زاد حضرت یحییٰ نبی تے عیسیٰ نبی اے دونوں خالہ زاد نے دونوں آپس اندر رشتہ دار نے دونوں اللہ دے نبی نے اے دوویں نبی دوسرے اسمان تے انہاں دوواں نبیاں نال میرے نبی دی ملاقات ہوئی ہے آپ نے پوچھیا میرے پیارے عیسیٰ اللہ اکبر کبھی قیامت کدوں آنی ہے اے بخاری اندر حدیث موجود ہے فرمایا محبوب سونیا جنہ کو توانوں قیامت دا علم ہے اونا ہی مینوں علم ہے مینوں بس اے دسیا گیا کہ جنی دیر تک میں دوبارہ زمین تے نازل نہیں ہوواں گا قیامت نہیں آئے گی بس مینوں بطور قیامت دی نشانی دوبارہ زمین تے نازل کیتا جائے گا عیسیٰ نبی دا دوبارہ نزول ہوئے گا فرمایا محبوب جی جنہ کو اللہ نے توانوں قیامت دا علم دسیا وے مینوں ادھر انہاں کو دسیا مکمل علم نہیں دسیا تے قیامت دیاں نشانیاں دسیاں نے برکہ میرے نبی اگے گئے نے تیسرے اسمان تے اللہ دے نبی یوسف نال میرے نبی دی ملاقات ہوئی علیہ السلام میرے نبی یوسف پیغمبر نو ویکھ کے حیران رہ گئے جدوں واپس آئے نے آپ نے فرمایا میرے امتیو اللہ دا نبی یوسف اینا سونا سی ایک نبی دوسرے نبی دے حسن دی تعریف پیا کر دے فرمایا میرے امتیو مینوں انج لگدا دے جویں اللہ نے پوری دنیا کائنات دا حسن اکٹھا کر کے اون دے دو حصے کر کے ادھا حسن کلے یوسف نبی نوں عطا کر دیتا ہے ادھا حسن پوری دنیا تے تقسیم کر چھڈیا ہوئے اللہ دا نبی یوسف اینا حسین سی میرا نبی بھی اونا دے حسن دی تعریف کردا ہے اللہ اکبر کبیرہ میرے نبی پھر چوتھے اسمان تے گئے نے جدوں چوتھے اسمان تے گئے تے حضرت ادریس نبی نال میرے محبوب پیغمبر دی ملاقات ہوئی ہے اللہ اکبر کبیرہ پھر میرے نبی پنجویں اسمان تے گئے نے پنجویں اسمان تے حضرت ہارون نبی جڑے موسیٰ پیغمبر دے چھوٹے بھائی نے حضرت ہارون نبی نال ملاقات ہوئی ہے میرے نبی پھر چھویں اسمان تے گئے نے ہوتے حضرت موسیٰ کلیم اللہ نال ملاقات ہوئی این کر کے اللہ اکبر معانقہ کیتا گلے ملے نے این کر کے موسیٰ پیغمبر دے کولو میرے نبی این کر کے ملن تو بعد این کر کے اگے جان لگے چند قدم اگے گئے نے تے موسیٰ کلیم اللہ اچھی اچھی رون لگ پے نے جدوں موسیٰ کلیم اللہ رون لگ پے نے تے میرے نبی نے سوال کیتا جبریل اے موسیٰ نبی کیوں روندا وے اللہ اکبر کبیرہ تے موسیٰ کلیم اللہ کہن لگے نے قالا یا ربی هذا الغلام الذي بعثته بعدي يدخل من امته الجنة اکثر و افضل مما يدخل من امتي اے نسائی شریف دی روایت ہے فرمایا موسیٰ کلیم اللہ تواڈے ول ویکھ کے رشک پیا کردا ہے حسد نہیں بلکہ تواڈے ول ویکھ کے تعجب دے نال تے رشک کر کے رو رہا وے تواڈے ول اشارہ کر کے کہندا ہے اللہ سونے آ نوجوان جن دا نام محمد صلی اللہ علیہ وسلم اے دنیا تے سب تو آخر تے گیا ہے نبی بن کے لیکن اے لنگ سارے نبیاں تو اگے گیا وے میں رشک کر کے تعجب نال رو رہا ہاں اے خوشی دے آن سنے تعجب دے آن سنے اے آیا سب تو پیچھے تے لنگ سارے نبیاں تو اگے گیا ہے اور دوسری گل ہے سب تو زیادہ جنت اندر اسے نبی دی امت داخل ہوئے گی فرمایا میں تعجب نال رو رہا رشک کر کے رو رہا کہ اللہ نے اس نوجوان محمد صلی اللہ علیہ وسلم نو کنیاں شاناں عطا فرما دتیاں نے عمر بھی سارے نبیاں تو تھوڑی آئے وے سارے نبیاں تو آخر تے لیکن سارے نبیاں تو مقام اونچا پا گئے نے برکہ غور کرے آڈے اللہ اکبر کبیرہ میرے نبی پھر ستمیں اسمان تے چلے گئے نے ستمیں اسمان تے میرے نبی دی ملاقات اللہ اکبر کبیرہ ایک ایسے نبی نال ہوئی ہے میرے نبی دے سامنے ایک بزرگ آ گیا ویندی سفید داڑھی بڑا بارو بچیرا ہے میرے نبی دیاں اکھاں ول ویکھدے نے تے انج لگدا جویں میرے سامنے کوئی شیشہ ہے میں اپنی اکھاں ویکھن ڈیا واں اگر اوندے رخساراں ول ویکھدے نے انہاں نوں لگدا ہے کہ میں اپنے رخسار ویکھن ڈیا واں اگر اس نبی دے چہرے ول ویکھدے نے تے میرے نبی نوں انج لگدا جویں میں اپنا چہرہ ویکھ رہا ہاں جویں میں شیشے دے سامنے کھڑا ہاں صحابہ کرام نے پوچھیا کون سی فرمایا میرے جد الانبیاء حضرت ابراہیم خلیل اللہ دی اور نبی پاک نے فرمایا میرے صحابیو اگر تسی ابراہیم خلیل اللہ نوں ویکھنا ہے تے مینوں ویکھ لو انہاں دی شکل ہو بہو میرے جیسی سی میں جدوں انہاں نوں ویکھیا تے مینوں انج لگیا میں شیشے اندر اپنے آپ نوں ویکھنا پیا ہاں اللہ اکبر کبیرہ اینے خوبصورت نے
حضرت ابراہیم خلیل اللہ انہاں دی شکل میرے نال ملدی جلدی ہے. اللہ اکبر کبیرہ. جدو ان کر کے اگے جان لگے اللہ اکبر کبیرہ فرمایا کتھے جا رہے ہو؟ فرمایا اللہ نے بلایا وے. پھر اگے جا کر کے اندہ سدرۃ المنتہا ایک ایسا مقام آ گیا سدرہ بیری نو گیا جاندا ہے. ایک بہت وڈی بیری ہے. نبی پاک نے فرمایا دے بیر انج نے جویں اللہ کلال ہجر اے مکے دے اندر ایک جگہ دا نام ہجر ہے. اوتھے بہت وڈے مٹی دے مٹکے بنائے جاندے سی. ایک مٹکے اندر تقریباً 2.5 من پانی پی جاندا سی. یعنی ایک بیر جویں 2.5 من دا ہوندا اے ڈیڈے وڈے ہوندے بیر سی. اور میں ویکھیا اس بیری دے جڑے پتے نے اے جل لگدا جویں ہاتھیاں دے کن ہوندے نے. ایڈے ایڈے وڈے ہوندے بیکا پتے سی اور ایڈے ایڈے وڈے بیر سی. اللہ اکبر کبیرہ. اوندے اوتے پتنگے اڑدے پھر جویں سونے دے ٹڈیاں تے پتنگے ہوندے نے. او ایڈی سونی بیری سی کہ اودی خوبصورتی بیان تو باہر ہے. اس مقام تے جا کر کے فرمایا میں اتنا قریب ہویا واں کہ میں اللہ کلمہ دے لکھن دی آواز سن لئیے. جڑے فرشتے اللہ دے حکم نو لکھ دے نا میں انہاں کلمہ دے چلن دی کر کے آواز سن لئی. اللہ اکبر کبیرہ. پھر کی ہویا وے حضرت جبریل کہن لگے اللہ اکبر کبیرہ اس مقام تے میرے محبوب پیغمبر اور اللہ دے درمیان دے اندر 70,000 نور دا پردہ باقی رہ گیا وے. یعنی سدرۃ المنتہا تو تے اللہ دا عرش ہے لیکن اس مقام تے نبی پاک اس تو اگے نہیں گئے. فرمایا درمیان دے اندر 70,000 نور دا پردہ. اللہ اکبر کبیرہ. جو 70,000 نور دا پردہ اوتے موجود ہے نا اللہ اکبر کبیرہ. اس مقام تے اللہ پاک نے مینوں وحی کیتی. اللہ پاک نے مینوں اللہ اکبر کبیرہ لو کاشفہ لاحرق السبحات وجهه ما انتهى الیہ بصرہ من خلقہ. صحیح مسلم کتاب الایمان 179 نمبر حدیث ہے. او 70,000 پردیاں دے وچوں اگر ایک سوئی دے نکے جنہ اوندے اللہ سوئی دے نوک جنہ بھی سوراخ کر دیتا جائے تے فرمایا اللہ دی تجلی اینی تیز ہے. اللہ دے نور دی روشنی تے لہن تے چمک اینا تیز ہے کہ فرمایا جتھوں تک وہ لہن جائے گا وہ روشنی جائے گی ہر چیز نو جلا کے راکھ کر دے گی. فرمایا اللہ نو ویکھن دی لا تدرکہ الابصار وہو یدرک الابصار. اللہ نے دنیا دی کسے آنکھ اندر طاقت رکھی نہیں کہ اللہ دا دیدار کر سکے. ہاں مرن تو بعد میدان محشر دے اندر اور پھر جنت دے اندر اللہ پاک کے طاقت عطا فرمائے گا کہ جنتی اللہ دا دیدار کرن گے. بلکہ بخاری اندر موجود ہے کہ جنت دی سب تو وڈی نعمت اللہ دا دیدار ہوئے گی. لیکن یاد رکھیا جڑے لوگ کہندے نے کہ اللہ کعبہ کو صحیح نہیں او ادنا دو کمانہ دی طرح قریب ہو گئے. اللہ اکبر کبیرہ. ایسے مقام تے پہنچے اللہ اور خالق تے مخلوق ایک ہو گئے. اے بالکل جھوٹ ہے. اما جی حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ دے کولو کسے نے سوال کیتا اللہ اکبر کبیرہ کیا محبوب پیغمبر نے اللہ دا دیدار کیتا ہے کہ نہیں؟ اللہ اکبر کبیرہ. تے اما دی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیا نے اے غور کرے اللہ اکبر. صحیح مسلم کتاب الایمان دی روایت ہے. اما جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ مومنہ دی ماں وے او کہن لگی ثلاث من تکلم بواحدۃ منہن فقد اعظم علی اللہ الفریہ. جڑا بندہ تیناں گلاں وچوں کوئی ایک گل کرے گا اونے اللہ دی ذات تے بہت بڑا جھوٹ بولے آوے. انہاں تیناں گلاں وچوں ایک گل ہے قال ان قالت من زعم ان محمدن رأى ربہ فقد اعظم علی اللہ الفریہ. جڑا بندہ کہندا ہے کہ معراج دی رات نبی پاک نے اللہ دا دیدار کیتا اس بندے تو وڈا جھوٹا انسان ہو ہی کوئی نہیں سکدا. کعبہ قوسین او ادنا تمراد جبریل امین. نبی پاک نے فرمایا میں حضرت جبریل نو اون دی اصلی شکل اندر 2 مرتبہ دیکھی ہے. ایک دفعہ جو پہلی یا دوسری وحی نازل ہوئی اس وقت اور ایک دفعہ فرمایا جو معراج دی رات گیا میں ویکھیا حضرت جبریل امین ایڈا وڈا فرشتہ ہے ایڈا وڈا فرشتہ ہے. اللہ نے انہوں 600 پر عطا فرمائے نے کہ حضرت جبریل نے صرف اپنے 2 پر کھولے ایک مشرق دے اندر ایک مغرب دے اندر تے زمین دا خلا پر ہو گیا. باقی پر کھولن واسطے زمین دا خلا تھوڑا سی. حضرت جبریل امین اتنا بڑا فرشتہ ہے میں انہوں نے اپنی اصلی حالت اندر دیکھیا. ذرا تصور اندر حضرت جبریل فرشتیاں دا اللہ سردار ہے. وہ فرشتہ اتنا بڑا ہے انہوں پیدا کرنے والا میرا رب کتنا بڑا ہوئے گا. فرمایا میں حضرت جبریل نو ویکھیا
یہ دو کماناں دے قریب ہون تو مراد جبریل ہے اللہ اکبر کبیرہ بارکہ وہ غور کرے آرے اللہ اکبر کبیرہ فرمایا حضرت امی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیا نے کہ نبی پاک نے اللہ دا دیدار نہیں کیتا بلکہ درمیان دے اندر 70,000 نور دے پردے موجود نے ایک اور صحابی حضرت ابو ذر رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے انہاں بھی سوال کیتا اللہ اکبر کبیرہ سالتو رسول اللہ انہاں نے خود نبی پاک دے کولو سوال کیتا ہر رائی تا ربا کا اے محبوب جی میرا دی رات تسی اللہ دا دیدار کیتا ہے کہ نہیں نبی پاک نے فرمایا نور اللہ اراہو اللہ تے نور اے دنیاوی اکھ نال کوئی اللہ دا دیدار کر ہی نہیں سکدا ایک مثال اور دیا حضرت موسیٰ کلیم اللہ نے ایک دفعہ کوہ طور تے اے لاڈ تے پیار نے فرمایا اللہ میں تینوں ویکھنا ہے فرمایا میرے نبی تو مینوں نہیں ویکھ سکدا نہیں فرمایا اللہ ویکھنا ہے بار بار کھیڑے پے گئے اے لاڈ دیاں گلاں پیار دیاں گلاں محبت دیاں گلاں فرمایا اچھا میرے نبی موسیٰ ویکھنا ہے ہاں اللہ ویکھنا ہے فرمایا پھر سامنے پہاڑ ول ویکھ اللہ نے تھوڑی جی تجلی پہاڑ دے اوتے پائی نا اپنے نور دی تے پہاڑ جل کے جویں سرما ہوندا ہے سوا بن گیا ریزہ ریزہ ہو گیا اللہ دا قرآن کہندا فخر موسیٰ صائقہ موسیٰ علیہ السلام اس پہاڑ ول ویکھ کے تے بے ہوش ہو کر کے زمین تے گر گئے اللہ دی تجلی پہاڑ تے پئی تے پہاڑ ول ویکھ کے موسیٰ کلیم اللہ بے ہوش ہو گئے فرمایا میرے نبی موسیٰ کیا میں نہیں کیا سی کہ دنیا دی اکھ لا تدرکہ الابصار وہو یدرک الابصار دنیا دی کوئی اکھ اللہ دا دیدار نہیں کر سکتی دنیا دی اکھ اندر اللہ نے طاقت رکھی نہیں اللہ دنیا دی ہر اکھ دا دیدار کر رہا ہوئے بلکہ وہ غور کرے آرے اللہ اکبر کبیرہ نبی پاک اعلان فرما دینے اللہ اکبر کبیرہ پھر غور کرے میں ستمے اسمان تے گیا میں ویکھیا ایک جویں بیت اللہ ہوندا وے اوتھے بھی ایک خانہ کعبہ اس طرح گھر بنیا ہویا وے جنوں بیت المعمور کیا جاندا وے جڑا بیت اللہ زمین دی ہے ایندی بالکل سیت تے اوپر ستمے اسمان تے اللہ نے بیت المعمور بنایا وے او فرشتیاں دا کعبہ تے قبلہ اللہ اکبر کبیرہ نبی پاک نے فرمایا ایک دن دے اندر 70,000 فرشتے بیت المعمور دا طواف کردا ہے اور جڑا ایک دفعہ طواف کر لیندا وے قیامت تک دوبارہ اون دی واری نہیں آندی اللہ اکبر کبیرہ پھر کی ہویا وے فجاءنی جبرائیل علیہ السلام باناء من خمر و اناء من لبن فاخترت اللبن مسلم کتاب الایمان دی روایت ہے اس مقام تے میرے سامنے دو برتن لے آندے گئے نے ایک برتن دے اندر شراب ہے ایک برتن دے اندر دودھ ہے اے دونوں پیالے میرے سامنے رکھے گئے نے مشروب لے آندا گیا وے اور میں نو اختیار دیتا گیا وے جیڑی چیز پینا چاہدے ہو او برتن اٹھا کر کے پی لونا نبی پاک نے فرمایا میں شراب وال بھی ویکھیا میں دودھ وال بھی ویکھیا فاخترت اللبن میں دودھ والے برتن اختیار کیتا وے میں او پیالہ پکڑ کے نکل کے دودھ پی لیا وے تے حضرت جبریل امین مسکرا کے کہن لگے محبوب جی تساں فطرت نو پا لیا وے اگر تسی شراب والا برتن اٹھا کر کے پی لیندے تواڈی ساری امت ہی بہک جاندی گمراہ ہو جاندی تساں فطرت نو لے آوے تساں دودھ نو پسند کیتا وے تواڈی امت بھی فطرت دے رہے گی اللہ اکبر کبیرہ پھر اللہ پاک نے 3 تحفے عطا فرمائے نے فرمایا پھر اللہ پاک نے میں نو 3 تحفے عطا فرمائے پہلے اللہ نے سوال کیتا میرے نبی اتنی دوروں چل کر کے آیا ہیں 10 میرے واسطے تحفہ کی لے کے ہے اور بندہ کسی نے ملن واسطے جائے نا اپنے پیارے نو بندہ مٹھائی لے جاندے کوئی چاندی دی انگوٹھی لے جاندے کوئی سوٹ لے جاندے کوئی نہ کوئی تحفہ اسی لے جانے ہم اللہ اپنے محبوب نال محبت تے پیار دیاں گلاں کر دے اللہ فرماندا ہے میرے نبی اتنا لمبا سفر کر کے آئے 10 میرے واسطے تحفہ کی لے کے آیا فرمایا اللہ جیڑا توبہ میں لے کے آیا نا وہ تیرے خزانے اندر ہے ہی نہیں بڑی وڈی گل فرمایا میرے نبی کی توبہ فرمایا التحیات للہ والصلوات والطیبات اللہ میری بدنی عبادتاں میں تیرے واسطے اللہ نماز نہیں پڑھدا سی نماز پڑھنے ہاں اللہ ان عبادتاں تے نہیں کردا اللہ میری بدنی عبادتاں میں تیرے واسطے اللہ میری قولی عبادتاں میں تیرے واسطے اللہ میری مالی عبادتاں میں تیرے واسطے میں حج کرنا عمرہ کرنا جہاد کرنا میں صدقہ خیرات
یاد کرنا، اپنی زبان تو ذکر و اذکار کرنا، اے میری عاجزی ہے، تیرے سامنے جھکنا، ڈرنا، رونا، اے ساریاں چیزاں میری طرف تیرے واسطے توبہ ہے۔ اللہ اکبر کبیرہ۔ اللہ فرماندا میرے نبی وے تیرے اتے بھی میں تینوں کو تحفے دا جواب دینا وا۔ السلام علیکہ ایھا النبی ورحمۃ اللہ وبرکاتہ۔ اے میرے نبی تیرے تے میں اللہ دیاں سلامتیاں ہون، تیرے تے میں اللہ دیاں رحمتاں دا نزول ہوئے۔ تے میرے نبی نے 7ویں اسمان تے بھی اپنی امت نو یاد رکھیا ہے۔ وائباد اللہ اکبر کبیرہ۔ میں اللہ میرے امتیاں وچوں تیرے نیک بندیاں تے بھی سلامتی ہوئے۔ اللہ فرماندا تیری امت دے اندر جیڑا بھی نیکوکار ہوئے گا اون دے تے بھی اللہ دیاں سلامتیاں ہی ہون گیاں۔ وعلی عبادہ الصالحین۔ اے نبی پاک دے کہن تے اللہ نے اے بھی درود شریف دے اندر حصہ بنا دیتا کہ تیری امت دے اندر نیک بندے جڑے میرے نیک بندے تیرے امتی ہے انہاں تے بھی اللہ دی سلامتی بھی ہوئے گی، رحمتاں بھی ہون گیاں، برکتاں بھی ہون گیاں۔ اللہ اکبر تے 50 نمازاں ملیاں این کر کے جدوں واپس آن لگے نا اللہ اکبر کبیرہ، جدوں واپس آن لگے تے این کر کے حضرت موسیٰ کلیم اللہ دے کولوں گزرن لگے، فرمایا حضور کی ملے؟ فرمایا اللہ نے 50 نمازاں دے چھڑیاں نے۔ فرمایا محبوب تواڈی امت نے 50 نہیں پڑھنیاں۔ فرمایا کیوں نہیں پڑھنیاں؟ میں جربت بنی اسرائیل، میں بنی اسرائیل دے اندر وقت گزار کی آیا، میں بنی اسرائیل دا نبی صاحب، میری امت تے اللہ نے 2 نمازاں فرض کیتیاں، انہاں نے 2 نمازاں نو بھی ضائع کر دتا، تیری امت نے 50 نمازاں نہیں پڑھنیاں ہی۔ فرمایا کی کراں؟ فرمایا واپس جاؤ، اللہ بڑا مہربان، تخفیف کروا لو، کٹ کروا لو۔ میرے نبی واپس گئے، 2 روایتاں نے، ایک روایت ہے کہ پہلی دفعہ واپس گئے تے اللہ نے 5 نمازاں کٹ کر دیتیاں، ایک روایت ہے واپس گئے تے اللہ نے 10 نمازاں کٹ کر دیتیاں، 5 ہوئیاں یا 10 ہوئیاں۔ اے بار بار واپس آندے گئے جاندے گئے، جدوں رہ گئیاں نا 5 نمازاں تے موسیٰ کلیم اللہ کہن لگے حضور اگر میری منو تے ایک چکر اور لگا لو، اے 5 بھی تیری امت نے نہیں پڑھنیاں۔ آپ نے فرمایا میرے پیارے بھائی موسیٰ ہن مینوں شرم آندی ہے، کتھے 50 تے کتھے 5 رہ گئیاں نے۔ اتوں آواز آئی اللہ اکبر، فرمایا میرے محبوب پریشان نہ ہو، تیری امت پڑھے گی 5، میں اللہ ثواب 50 دا عطا کر دیاں گا۔ لیکن وہ کڈے بد نصیب امتی نے جڑے 5 نمازاں بھی نہیں پڑھ دے۔ اے نماز اللہ نے توبہ دیتا ہے، اللہ توبے میں بندہ چم چم کے سنبھال کے رکھ دے۔ میرے نبی نو اللہ نے نماز دا توبہ عطا کیتا، آپ نے امت دے سامنے توبہ پیش کر دیتا۔ ساڈی کیسی محبت ہے نبی نال، کہنے نبی دے سی اللہ کو محبت جان قربان کر دیاں گے، او جان قربان کرنی پئی تے اودوں کراں گے، پہلے وقت کڈ کے نماز تے پڑھ لیا کرو، اللہ دے گھر اندر آ کر کے 5 ٹائم دی نماز دے ادا کرو۔ اللہ اکبر کبیرہ۔ میرے محبوب پیغمبر نکل کے واپس آن لگے نا تے حضرت ابراہیم نبی کہن لگے اے محبوب پیغمبر جی جدو واپس دنیا تے جاؤ تے اپنی امت نو میرا سلام کیا جے، اور نالے انہاں نو کیا جے جنت دی زمین بڑی زرخیز ہے، ایتھے باغات لگا لیا جے۔ میرے نبی نے واپس آ کر کے فرمایا او سانو فرمایا اس امت نو فرمایا کڈے خوش نصیب آسی کہ 7ویں اسمان تو خلیل اللہ نبی میرے تیرے واسطے سلام دی دعا کر لیا۔ نبی پاک نے سلام دیتا کہ امت نو کہ ابراہیم پیغمبر تو سلام کہہ رہا سی، اور نالے ابراہیم نبی کہہ رہے تھے کہ جنت دی زمین بڑی زرخیز ہے، اوتھے باغات لگا لو، کھیتی باڑی کر لو۔ صحابہ ایران اللہ محبوب پیغمبر جنت کتھے اسی کتھے، اوتھے کیویں حل چلائیے، کیویں باغات لگائیے؟ فرمایا وہ طریقہ بھی میں تانوں دسنا۔ نبی پاک نے فرمایا اذا مررتم بریاض الجنہ فرتعوا، فرمایا سبحان اللہ الحمدللہ اللہ اکبر لا حول ولا قوت الا باللہ۔ فرمایا مسجد دے اندر آندے ہو یا اپنے گھر دے اندر یا کاروبار جتھے بھی ہوندے ہو، اپنی زبان چو ایک واری کہو گے نا سبحان اللہ، اللہ تواڈے نام دا جنت دے اندر ایک درخت لگا دین گے جڑا کدی سکنا نہیں، کدی گلنا سڑنا نہیں، اور ایڈا وڈا درخت ہے اگر عربی نسل گھوڑا اون دے تھلے 100 سال تک دوڑدا رہے تے اون دا سایہ ختم نہیں ہوئے گا۔ فرمایا جننے مرضی درخت لگا لو، سبحان اللہ پڑھو گے درخت لگ جائے گا، الحمدللہ پڑھو گے، سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم لا حول ولا قوت الا باللہ، اے چھوٹے چھوٹے سارے وظیفے پڑھو گے، اللہ پاک تواڈے واسطے جنت دے اندر باغات لگا دے گا۔ ٹائم ختم ہو گیا، باقی مضمون انشاءاللہ اگلے جمعے بیان کریں گے۔ اللہ کے دعا کہ اللہ پاک سمجھن دی توفیق عطا فرمائے۔ وما علیہ الا البلاغ المبین۔